ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم وقال نسوة في المدينة امرأة العزيز تراود فتاة عن نفسه قد شغفها حبا إن لنراها في ضلال مبين تے کیا شہر دیاں عورتاں نے عزیز مصر دی بیوی نے اپنے غلام نو پھسلان دی کوشش کیتی ہے اپنے غلام تے ڈورے ڈالی بیٹھی ہے تے ایندے دل چوں غلام دی محبت کر گئی ہے اسی تینوں گمراہاں وچوں ویکھنے اسی تینوں ذلیلاں دے وچوں ویکھنے ہر قسم دی حمد و سلام اللہ رب رحمان واسطے بے شمار انگنت درود و سلام سید الاولین والآخرین امام کائنات میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد رسول اللہ سارے کہہ دو صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھے ساتھیوں بزرگوں بھائیوں میں تواڈے سامنے اللہ مالک دی توفیق دے نال اور تواڈے بھراواں دیاں دعاواں دے نال سورہ یوسف دے وچوں ایک آیت مبارکہ پڑھی ہے اللہ مالک کے دعا گئے اللہ صحیح بیان کرنے دی توفیق عطا فرمائے اور میں نور تو سانوں اللہ پاک صبرنوں سن سنا کے عمل دی توفیق عطا فرمائے۔ پچھلے جمعے
تواڈے سامنے یوسف علیہ السلام دا قصہ بیان کیتا اور کچھ اج انشاءاللہ بیان کراں گا۔ ساتھیوں، جدوں زلیخا یوسف علیہ السلام نو بند کمریاں چوں لے گئی اور برائی دی دعوت دیتی، اللہ دا نبی کہندا ہے مینوں اللہ کول ڈر آندا ہے۔ دروازے تے پہنچے، عزیز مصر دے نال ملاقات ہو گئی۔ آخر کار اللہ پاک نے اپنے پیغمبر حضرت یوسف علیہ السلام نو بے گناہ ثابت فرما دیتا۔ اللہ اکبر اللہ۔ اور حضرت یوسف علیہ السلام دی نام جدو بے گناہی ثابت ہو گئی تے اے جڑیاں باتاں سن اے زلیخا دیاں کام والیاں نے یا زلیخا دیاں کام والیاں نے پورے شہر دے اندر انہاں دی دھوم مچا دیتی اور شہر دیاں عورتاں تک اے بات پہنچ گئی۔ اے ساریاں کٹھیاں ہو گئیاں، کہندیاں نے زلیخا ورگا کملا بندہ کتھے ہو سکتا ہے؟ اپنے خاوند عزیز مصر نو چھوڑ کے ایک غلام تے فریفتہ ہوئی پھردی ہے۔ اسی تے نا اینو گمراہاں وچوں ویکھنے ہاں اور اے باتاں چلدیاں چلدیاں زلیخا تک پہنچ گئیاں اور قرآن کہندا ہے فلما سمعت بمکرہن فلما سمعت بمکرہن ارسلت علیہن۔ زلیخا نے سنیا تے اے باتاں سن کے پریشان ہو گئی۔ زلیخا نے اپنی مشیرنی دے نال مشورہ کیتا، کیوں نہ جڑی باتیں مینوں لانتاں بھیجدیاں پیاں نے، ملامت کردیاں پیاں نے، کیوں نہ یوسف دی ایک جھلک انہاں نوں وی وکھا دتی جائے، انہاں نوں وی پتہ لگ جائے جندے تے میں فریفتہ ہوئی پھرنی ہاں اے عام بندہ نہیں، اے معمولی نہیں، اے غیر معمولی ہے۔ اللہ کو اکبر اللہ۔ اللہ پاک دا قرآن اعلان کردا ہے، آخر کار زلیخا نے پیغام پہ دیتا، ارسلت علیہن، انہاں نوں کیا میں تواڈی دعوت رکھی ہے، فلاں دن آ جاؤ، دعوت کھا جاؤ۔ پیغام چلے گئے، شہر دیاں عورتاں تک پیغام چلے گئے۔ اللہ کو اکبر اللہ۔ تے ساریاں نوں ہی پتہ لگ گیا زلیخا نے دعوت کیتی ہے، او مقررہ دن بھی آ گیا۔ زلیخا نے انہاں ساریاں نوں ہی سد لیتا نا، ایک بہت وڈا گھر ہے۔ زلیخا نے ساریاں نوں بٹھا لیتا نا۔ اللہ پاک دا قرآن کہندا ہے وَآتَدَتْ لَهُنَّ مُتَّكَئًا۔ اللہ دا قرآن کہندا ہے انہیں دسترخوان بھی لگا دیتے نا، دسترخوان بھی لگ گئے، محمدی دسترخوان بھی لگ گئے۔ اللہ پاک فرماتے ہیں وَآتَتْ كُلَّ وَاحِدَةٍ مِّنْهُنَّ سِكِّينًا۔ انہیں پہلے نواستے بڑے پرتکلف کھانیاں دا انتظام کیتا، کھان پین دا انتظام کیتا نام۔ اللہ کو اکبر اللہ۔ جناب کتے گوشت دیاں جناب دعوتاں ہو رہیاں نے، کتے بٹیر پجے پہنے، کتے کی شیام، کتے مچھلی روسٹ کیتی گئی ہے، دعوت ہو گئی نام، کھانا کھا لیتا نام۔ کھانا کھان تو بعد آج میں ساڑھا تے ہوندہ مہمان کھانا کھا لوے، باتوں نوں پھل پیش کیتا جاندہ ہے۔ اسی طرح ہی زلیخا نے اپنے ملازماں نوں آرڈر دیتے، انہاں ساریاں دے سامنے پھل رکھ دیتے جان، فروٹ رکھ دیتے جان، فروٹ رکھ دیتے گئے۔ کتے سیب نظر آ رہے نے، کتے کنوں مالٹے نظر آ رہے نے، انگور نظر آ رہے نے۔ اللہ کو اکبر اللہ۔ تے کھانے نوں پھلاں نوں کٹن واسطے، کھان واسطے
چھری دی ضرورت ہوندی ہے قرآن کہندا وا اتت کل واحدۃ منکنا سکینا اللہ پاک فرماندے نے انہیں اپنی ملازماں نوں کہہ دتا آج جنیاں عورتاں بیٹھیاں نے ساریاں نوں چھری پکڑا دیو نا ساریاں نوں چھری پکڑا دیتی گئی نا اللہ کو اکبر اللہ اے ساریاں دے ہاتھوں چھریاں پکڑا دیتیاں گئیاں اے پھل کٹ دیاں پیاں نے ادھروں زلیخا نے وقالت اخرج علیہن اے یوسف علیہ السلام نوں کہندی ہے او یوسف ذرا انہاں دے سامنے تانا اپنی ایک جھلک تا وکھانا اللہ کو اکبر اللہ اللہ پاک دا قرآن کہتا ہے یوسف علیہ السلام آئے نام فلما رأیناہو اکبرناہو جدوں یوسف علیہ السلام نو میں کیا سارے دے ہوش ہی اڑ گئے تھوڑی آواز کر دے یوسف علیہ السلام نو میں کے نا سارے دے ہوش ہی اڑ گئے قرآن کہندا وَقَطَّعْنَا أَيْدِيَهُنَّ وَقَطَّعْنَا أَيْدِيَهُنَّ یوسف علیہ السلام نو ویکھ کے ایک تاں خوش نہ رہ تے ہاتھاں تے انہاں چھریاں چلا دتیاں نا اے پھل کٹ دیاں پیاں نے انہاں نو پتہ ہی نہ لگا ہاتھاں تے چھریاں کٹ چل گئیاں پھل کٹے گئے چھریاں ہاتھاں تے چل گئیاں بعض مفسرین کہتے نے انہاں جان بجھ کے چھریاں چلائیاں نا کیونکہ اللہ دے نبی نے نیویں پا کے اللہ دا نبی کھڑا ہویا ہے اللہ دا نبی ویکھدا ہی نہیں پیا نا اللہ دے نبی دی توجہ حاصل کرن دی خاطر انہاں ہاتھاں تے چھریاں چلا دتیاں تاکہ یوسف ساڈے والے ویکھتا لوے نا یوسف کہندا اوے بیبیو میں تواڈے والے ویکھاں کہ رب العالمین والے ویکھاں میں تیرے والے تواڈے والے ویکھاں کہ اپنے آپ نو بنان والے والے ویکھاں اللہ کو اکبر اللہ بہر کیف حضرت یوسف علیہ السلام نے نیویں پائی ہوئی ہے اکھاں چکیاں ہی کوئی نہیں اے ساریاں بول پیاں وَقُلَّا خَاشَ لِلَّهِ وَقُلَّا خَاشَ لِلَّهِ مَا هَذَا بَشَرًا مَا هَذَا بَشَرًا اے ساریاں بول پیاں نا اے بندہ نہیں ہو سکتا اے بندہ نہیں ہو سکتا اللہ دی پنام اللہ دی پنام اے بندہ نہیں ہو سکتا قرآن کہندا ہے ان ھذا الا ملک کریم یہ تو انج لگتا ہے جویں فرشتہ ہوندا ہے یہ دو وجہ کر کے کیا دو وجہ تو نا اے بات کئی پہلی وجہ ہے ایک تا سونے بڑے نے اللہ دا پیغمبر ایڈا سونا نبی پاک فرماندے نے میری ملاقات یوسف علیہ السلام دے نال ہوئی نام وَإِذَا أُوتِيَ شَطْرَ الْحُسْنِ آپ فرماندے نے اللہ نے یوسف نو ایڈا سونا بنا دیتا ہے مینوں انج لگدا سی یوسف نو اللہ نے زمانے دا حسن دے دیتا ہے یوسف علیہ السلام سونے ایک سونا بڑا ایک تم پاک دامن عورتاں کہندیاں نے کیویں ہو سکدا سونا بھی ہوے تے پاک دامن بھی ہوے اے بندہ نہیں ہو سکدا ماں ھذا بشرا اے بندہ نہیں ہو سکدا اے بندہ نہیں ہو سکدا ان ھذا الا ملک کریم اے تا سانو کوئی فریتا ہی لگدا پیا زلیخا نے ویکھیا نا انہاں دیاں کھان ٹڈیاں رہ گئیاں نے زلیخا بھی بول پئی نا قرآن کہندا اللہ پاک فرماندے نے اے زلیخا کہندی ہے آ غور کریا جے زلیخا کہندی ہے وَذَلِكُنَّ الَّذِي لُمْتُنَّنِي فِيهِ اے سن لو آ اوہی بندہ جے جنوں ویکھ کے تواڈیاں
ساریاں کن ٹڈیاں دیاں ٹڈیاں رہ گئیاں نے اندے باری تسی مینوں تانے دیندیاں ساجے اندے باری مینوں باتاں کردیاں ساجے اے ساریاں کہندیاں نے زلیخا ساڈے کولوں غلطی ہو گئی ہے تو صحیح سے اینوں ویکھ کے تم وڈیاں وڈیاں دی ایمان ڈول جاندے نے اسی تے ایک واری ویکھیا ساڈی اے حالت تے تو تاں روز ویکھدی ہوئیں گی تو تاں روز اینوں ویکھدی ہوئیں گی اللہ کو اکبر اللہ تے نال ہی زلیخا نے حضرت یوسف علیہ السلام دی پاک دامنی بیان کر دیتی نا اللہ پاک دا قرآن کہندا ہے لقد روتوہ عن نفسہ فاستعصم حضرت یوسف علیہ السلام دے بارے کہندی ہے میں بڑیاں کوششاں کیتیاں نا میں بڑے پاپڑ میلے پر یوسف میرے ہتھے ہی کوئی نہیں آیا میں بڑے جتن لانا خود نا یوسف علیہ السلام دی پاک دامنی بیان کر رہی کہندی فاستعصم انہیں اپنے آپ میرے کو بچا لیا انہیں میرے کو نام اپنے آپ بچا لیا اللہ پاک دا قرآن کہندا ہے دھمکی لا دیتی او تے گلو کے کہندی ہے آ قرآن جے قرآن وَلَا إِلَّمْ يَفْعَلْ مَا آمُرُهُ لَا يُسْجَنَنَّ اگر انہیں میری گل نہ منی نا اگر انہیں میرا آرڈر نہ منیا اگر انہیں میرا کہنا نہ منیا نا میں نو قیدے بند کرا دیواں گی جیلے بند کرا دیواں گی جدوں کوئی چارہ نہ چلیا اے تمکیاں تے آ گئی نا قرآن کہندا ہے لا تسجنن اینو میں قیدی بنوا دیواں گی اینو میں جیلے بند کرا دیواں گی کہندی میں معاذ اللہ اینو ذلیل کر دیواں گی اینو رسوا کر دیواں گی اللہ کو اکبر اللہ یوسف علیہ السلام نے دھمکی سنی نا اللہ دے نبی نے اپنے رب دے سامنے فریاد رکھ دی تھی نا اللہ پاک نو کہندے نے قال رب السجن احب الی مما یدعوننی الیہ اللہ سونیا اج زلیخا نے مینوں دھمکی لا دیتی ہے اگر یوسف نے میرا کہنا نہ منیا نا مینوں قیدی بنا دیواں گی جیلے بند کرا دیواں گی اللہ سونیا اے تاں مینوں بعد تو جیلے بند کرائے گی یا اللہ میں تیرا نبی یوسف جیل دی دعا کرنا وا یا اللہ مینوں جیل پسند دی آ جڑے کام والے مینوں بلا دیاں نے نا عرشاں والے میں تیرا نبی دعا کرنا وا قرآن جے قرآن رب السجن احب الی اللہ سونے جتے نے مینوں کل جیل چو داخل کرنا اللہ میں تیرا نبی دعا کرنا تو اجی مینوں جیل چو داخل کر دے حضرت یوسف علیہ السلام نے نا اپنی عزت بچان دی خاطر اللہ دا نبی کہندا یا اللہ مینوں جیل پسند نا تے بعض مفسرین کہندے نے ساریاں عورتاں وارو وار حضرت یوسف دے کول آ گئیاں نا آ کے کہندیاں نے یوسف جے زلیخا پسند نہیں سانوں ویکھ لینا جے تینوں زلیخا چنگی نہیں لگدی سانوں ویکھ لینا اللہ کو اکبر اللہ آ قرآن دی عبارت دس دیے اللہ پاک فرماندے نے وَإِلَّا تَصْرِفْ عَنِّي كَيْدَهُنَّ آ جڑا لفظ ہننا ہے نا ہننا ضمیر جمع دیے اس ضمیر دس دیے یوسف علیہ السلام نو ساریاں عورتاں نے دعوت دیتی نا یوسف ساڈے کول آ جا جے تیرا اندے نال جناب جے تینوں اے چنگی نہیں لگدی آ جا ساڈے کول آ جا اللہ دے نبی نے ٹھا مار دیتی نا حضرت یوسف کہندے نے اللہ سونیا میری گل تاں سن لے رب السجن احب الی اللہ اے ساریاں کٹیاں ہویاں بیٹھیاں نے اللہ میں نے نہ دے مکر کو نجات عطا فرما دے جدوں رب نو بلایا جائے مجھے رب سندا ہے کہ نہیں سندا پھر خاص کر نبی دعا کرے وہ تن 24 گھنٹے کہندا ہے نا ادعونی استجب لکم
اوے تسی میرے بوئے تے آ جاؤ میں تواڑیاں چوریاں پر دیواں تے کہندا کیے اوے آجا منگ لے جو کچھ چاہنا ہے اوے آجا منگ لے جو کچھ چاہنا ہے اوے تیرا رب غام کیوں شرمانا ہے اوے کیوں غیراں دے در جانا ہے پڑھ لا الہ الا اللہ اوے مارا صد میں آپ سوالی نو اوے دیواں دان نہ موڑاں خالی نو اوے کیوں چھڑے آئی میرے دریالی نو پڑھ لا الہ الا اللہ اوے ایویں لبنا مینوں بیابان اندر اوے ایویں لبنا مینوں بیابان اندر اوے میں تا وسنا گام تیری جان اندر اوے ذرا ویکھتے مار تے آنے اندر پڑھ لا الہ الا اللہ اوے خالی خطیاں میں جوڑی بر دیواں اوے تینوں مال اولاد تے زر دیواں اوے تیری ہر مشکل حل کر دیواں پڑھ لا الہ الا اللہ ایدر زلیخا ترلے مار دی پئیے اللہ دے نبی نے اللہ نال کال ملا دیتی نا ہاتھ اٹھا کر طرف رب دی ہاتھ اٹھا کر طرف رب دے تے آکھے نبی سچاواں اوے قید بری اس مجلس نالوں جے منظوری پاواں یوسف علیہ السلام نے دعا کر دی تھی نا اللہ پاک فرماتے نے فاستجاب لکم ربکم فاستجاب لکم ربکم فصرف عنہم کیدہن انہ هو السمیع العلیم اللہ پاک فرماتے نے جدوں ساڈے نبی نے ساڈے کول دعا کیتی نا اللہ پاک فرماتے نے اسیں اودیاں دعاواں قبول کر لیاں او جبریل سلام لے آیا او جبریل سلام لے آیا تے حکم ہویا رحمانی اوے کیتی رب منظور تو ساڈی تے جو قیام زبانی حضرت جبریل آ گئے فاستجاب لہ ربہ اللہ فرماتے ہیں اے میرے نبی یوسف تو جو دعا کیتی ہے تیرے رب نے قبول کر لیتی ہے بھائی دعائیں تو نا اگتایا نہ کرو اللہ نے 6-7 دنوں چوا زمین و آسمان بنائے نہیں اللہ کون کہندے تے بن سکتا سی نا انما امرہ اذا اراد شیئا ان یقول لہ کن فیکون اللہ کون کہہ کے بھی بنا سکتے سن پر اللہ نے 6-7 دنوں چو زمین تے آسمان بنا دیتے تے سمجھایا کی جے میں نو 6-7 دن زمین اسمان سے بنان سے لگ سکتے جنام تے تیری دعا بھی قبول ہون چو ٹائم لگ سکتا ہے گھبراویں نام تم منگدا روی میں تیرا رب تیریاں دعاواں قبول کردا رہاں اس کر کے میرے بھائیو گھبرایا نہ کرو اللہ شریف حضرت مولانا شریف چکڑیالوی رحمت اللہ علیہ اونا دی ایک دعا قبول ہوندیاں 27 سال لگ گئے 27 سالاں بعد جا کے اللہ نے دعا قبول کی تھی اور یوسف علیہ السلام اللہ دے پیغمبر یوسف علیہ السلام نے جدو دعا خواب کیا نا تے اللہ نے 40 سالاں بعد پورا کیتا یعنی معلوم ہوتا ہے دعاواں دے قبول ہون چو ٹائم ہی لگ جایا کردا تے ویرا گھبرایا نہ کرنا تو رب کو منگیا کر رب دے گا انشاءاللہ
تو رب نال تعلق جوڑ. اللہ کہندے نے گھبراویں نہ جدوں میں تینوں ازمانا پیا واں تو میری ازمائش تے پورا اتریا ہے. ہن گھبراویں نہ جو منگیا او بھی دے دیواں گا جو نہیں منگیا او بھی عطا فرما دیواں گا. یوسف علیہ السلام نے تو کلی جیل منگی سی نا. اللہ کہندے نے یوسف تو کلی جیل مانگنا پہ میں تیرے واسطے تخت مصر تیار کر دیتا ہے. اللہ دے سکتا ہے. اللہ پاک دا قرآن اعلان کردا ہے ثم بدا لهم من بعد ما رأوا الآيات ليسجننه حتى حين. اے سارے انہاں جناب جدوں ویکھیا شہر چوں تم پہ گئی شہر چوں باتاں ہوندیاں پیاں نے انہاں سوچیا یوسف علیہ السلام نو قید کر دیتا جائے نا. اللہ کو اکبر. اللہ مفسرین نے آ جڑا قرآن کہندا انہاں جدوں نشانیاں ویکھ لیاں نا ان دی تفسیر دے اندر 3 پہلو بیان کیتے نے. ضیاء القرآن والا کہندا اس تو مراد ہے نا کر کر چوں یوسف علیہ السلام دا چرچا ہون لگ پیا نا. ہر گھر دے اندر آواز آ رہی ہے یوسف علیہ السلام دے تذکرے دی آ رہی ہے تے مصر دیاں ساریاں عورتاں کہندیاں نے ساڈا یوسف اکاں دا تارا ہے. مصر دیاں ساریاں عورتاں دے دل دے وچ حضرت یوسف علیہ السلام دی محبت بڑھ گئی ہے. اللہ کو اکبر. اللہ اس سارے وزیر کٹھے ہو گئے عزیز مصر نو کہندے نے اوے عزیز مصر کوئی حل کڈ نہیں تا ساڈے گھر سارے اجڑ گئے. کوئی حل کڈ یار تیرے غلام نے تو پھڑ کے ساڈا سارا ہی ستیہ ناش کر دیتا. حالانکہ یوسف دا بے قصور ہے نا. ضیاء القرآن والا کہندا ہے سارے کٹھے ہو کے کہندے نے یوسف نو قید کر دیتا جائے. نہ عورتاں یوسف نو ویکھن گیاں نہ یوسف سامنے ہوئے گا تے نہ باتاں ہون گیاں. تے احسن البیان والا کہندا ہے اے جڑا عزیز مصر ہے اے کہندا میں یوسف نو اپنی بیوی تو اس بہانے دور کر دیواں گا. زلیخا دی نظر تو دور ہو جائے گا ایک قیدی بن جائے گا نام. اللہ کو اکبر. اللہ تے تفسیر ابن کثیر والا کہندا ہے لوکی بولیاں مارن لگ پے سن عزیز مصر نو باتاں لگ پیاں سن. عزیز مصر نے اپنی عزت بچان دی خاطر یوسف نو جیلے بھیج دتا تاکہ لوکی نا بولیاں نہ مارن تے لوکی اے سمجھن کہ یوسف دا گناہ سی تائیں جیلے چلا گئے. اللہ اکبر. اللہ اے جناب نا پلان بن گیا نا. اوے ویرا ایک گل اور سمجھا دیواں اے باتاں میرا اللہ انہاں دے دلاں چوں ڈالدا پیا ہے نا کیونکہ یوسف علیہ السلام نے خود دعاواں کیتیاں نا. اللہ کو اکبر. اللہ یوسف علیہ السلام نو جیلے ڈال دیتا گیا نا. اللہ دا نبی جیلے چلے گئے نا. حضرت یوسف علیہ السلام جیل چوں سارا وقت ہی اللہ اللہ کردیاں لنگا دیندے نے. اللہ دے نال تعلق جوڑی بیٹھا ہے. اگے تاں عزیز مصر دے کام کرنے ہوندے سن زلیخا دے کام کرنے ہوندے سن. ہن اللہ دے نبی نو ویل لب گئی. ان 24 گھنٹے اللہ دا نبی اللہ اللہ ہی کردا رہندا ہے. اللہ دا ذکر ہی کردا رہندا ہے. اوے ذکر اللہ دا بڑا نرالا اوے ذکر اللہ دا بڑا نرالا ٹوٹے دلاں نوں جوڑن والا تم ذکر دے موتی رول بندیا اللہ ہی اللہ بول. اوے سدا نہیں رہنا دنیا اوپر اوے بڑے بڑے تے پھیرا پا گئے آخر نو وچ خاک سما گئے تے بستر کر گئی گول بندیا اللہ اللہ بول. حضرت یوسف علیہ السلام 24 گھنٹے اللہ دا ذکر کرتے رہندے نے نمازاں پڑھتے رہندے نے اپنے رب دے نال گلاں کرتے رہندے نے. اللہ کو اکبر. اللہ حضرت یوسف سارے قیدیاں دے گھر خواہ بن گئے نا. قیدی
شہریاں دی خدمت کردے پینے، کوئی بیمار ہو جائے انہوں سنبھال دے پینے، کوئی جناب پریشانے دی پریشانی دا مداوا کردے پینے، غم زدہ دی دل جوئی کردے پینے، حتیٰ کہ یوسف علیہ السلام ساری جیل دیاں کھاندے تارے بن گئے۔ خوشبو ہوئے نا تے پھیلی جاندی۔ حضرت یوسف علیہ السلام دا اخلاق ویکھ کے ساری جیل والے متاثر ہو گئے۔ ہن لوکی اپنے معاملے یوسف دے سامنے پیش کر دینے، اگر کسی دا جھگڑا ہو جاتے فیصلہ میرا یوسف کرتا ہے، اگر جیل چو معاملہ بن جائے منصف میرا یوسف بنیا بیٹھا، تے لوگی یوسف علیہ السلام تے اعتماد بھی بڑا کر دینے، یوسف علیہ گل بھی بڑی مان دینے، یوسف علیہ السلام دی بات بھی بڑی مان دینے۔ آج شروع دی دن نے ابتدائی دن نے، کیونکہ قرآن دی عبارت دس دیے وَدَخَلَ مَعَهُ السِّجْنَ فَتَيَانِ، حضرت یوسف علیہ السلام دے نال دو بندے بھی نال جیلے چلے گئے، اینا چو ایک دا نام بخلص سے، دوسرے دا نام دوسرا جڑا بندہ ہے ایک دا نام بخلص ہے، دوسرا جناب ساکی ہے جن دا نام بندار ہے۔ ایک حضرت یوسف علیہ السلام دے زمانے جو جڑا بادشاہ ان دا نام ریان بن ولید ہے، ایک ان دا ساکی ہے، ایک انہوں شراب پیان والا ہے، ان دا نام بندار ہے، جڑا جناب ان دا بورچی ہے ان دا نام بخلص ہے۔ اللہ کو اکبر اللہ، انہ دے وچوں ایک نے ایک وقت دے حکمران نوں زہر دین دی کوشش کی تھی نا، ضیاء القرآن والا کہندا ہے، تفسیر ضیاء القرآن والا کہندا ہے، ایک نے بادشاہ نوں زہر دین دی کوشش کی تھی نا، بادشاہ نے دوواں نوں جیل دے اندر بند کر دیتا نا۔ اللہ کو اکبر اللہ، اے دوویں کٹھے ہو کے آ گئے، اے رات نوں ستے ہوئے نے، اے نا خواب ویکھیا نا، آ قرآن جے قرآن اللہ پاک فرماندے نے قال احدہما انی ارانی آسرو خمرام، اے یوسف اسی رات نو گوا ویکھیا، ایک کہندا میں شراب نو چھوڑدا پیا واں، انگوراں دی شراب کڈ کے تے اپنے آقا نو پلاندا پیا واں۔ ایک کہندا میں نا شراب نچوڑ کے پلاندا پیا، دوسرا کہندا انی ارانی احمل فوق راسی خبزا تاکل الطیر منہ، میں ویکھیا میں سر تے نا او جناب روٹیاں چکیاں نے تے پرندے روٹیاں چک چک کے لئی جا رہے ہیں۔ اللہ اکبر، جڑا بورچی ہے نا انہیں ویکھیا روٹیاں، تے جڑا ساکی ہے نا انہیں ویکھیا میں شراب پلا رہے ہیں، تے حضرت یوسف علیہ السلام کو لا گئے۔ اللہ اکبر اللہ، تے یوسف نے نا پتہ ہی آگے کی کہندے نے قرآن جے قرآن نبینا بتاویلہ انا نراکا من المحسنین، اور یوسف سانو تعبیر تاں دسنا، اس خواب دی تعبیر تاں دسنا۔ اللہ کو اکبر اللہ، اسی تینوں محسنین دے وچوں ویکھنے آ، ایتھے محسن دا میں نہیں آ، یعنی اسی بڑے پریشان آ اس خواب دی وجہ کر کے، اسی بڑے پریشان آ، ساڈی پریشانی تاں دور کر دینا، ساڈے تے احسان کر دینا، ساڈی پریشانی تاں دور کر دینا۔ اللہ دا قرآن کہندا اے دوویں آ گئے، اے دوواں نے آگے سوال کر دیتا نا، اللہ دے نبی نے خواب سنیا نا، اللہ دا نبی ساری گل ہی سمجھ گیا، خواب سنیا نا ساری گل سمجھ گیا۔ حضرت یوسف کہندے نے بیٹھ جاؤ ایتھے، بیٹھ جاؤ، اے بیٹھ گیا نا، کہندے نے ایک گل یاد رکھیا جی، جیڑی تعبیر میں دس دیواں گا نا پھر جویں دساں گا اوویں ہو کے رہے گی، اندر جو حرف آ سکتا، میری جڑی دسی تعبیر ہے اے جھوٹھی نہیں ہو سکتی، اللہ دے حکم دے نال میں تعبیر دساں گا، اللہ دے حکم نال اوویں پوری ہو کے رہے گی۔ بعد نا حضرت عبداللہ بن مسعود رضی اللہ کو تعالی عنہ، اللہ کروڑا رحمتہ نازل فرمائے، حضرت عبداللہ بن مسعود کہندے نے نا خواب نہیں ویکھیا سی، خواب نہیں ویکھیا سی، اے یوسف علیہ السلام دا امتحان لین واسطے آئے سن کہ جناب کی جواب دیندا ہے،
اللہ اکبر اللہ جی ساڈے بابے کسی مسیح سے کوئی نواں مولوی آوے نا اندر امتحان لیندے نے نا کہ مولوی پڑھیا لکھیا بھی ہے کہ ایویں ہی ہے اللہ اکبر اللہ آپ پاویں کچھ نہ پتا ہوئے تو مولوی دا امتحان لین واسطے ضرور تیار ہو جاندے نے پھر باہر بیٹھ کے تبصرے کر رہے ہوندے نے انہیں فلاں جگہ تو انج کیا فلاں جگہ تو انج کیا دعا کرو اللہ علماء دی قدر دی توفیق عطا فرمائے یہ تا گل ادنا تو چلی آ رہی ہے نا یوسف اللہ دا نبی وقت دا جناب نبی پر حضرت یوسف علیہ السلام دا امتحان لیا جا رہے ہیں اور قرآن کہندا اللہ دا قرآن کہندا ہے غور کریا جے دوستوں اللہ پاک فرماتے ہیں قال لا یاتیکما طعام ترزقانہ قال لا یاتیکما طعام ترزقانہ الا نباتکما بتاویلہ حضرت یوسف کہتے ہیں بہ جاؤ آ روٹیاں تو پہلے آ جڑا پانو جیل چو کھانا ملتا ہے ایک کھانے تو ملن تو پہلے میں تنوں خواب دی تعبیر دس دیواں گا نا تے یوسف علیہ السلام نے ایک گل اور کہہ دیتی نا اللہ دا قرآن اعلان کردا ہے قبل ان یاتیکما یوسف کہندے نے ایک گل تنوں اور دس دیواں نا تفسیر عثمانی والا لکھدا ہے تفسیر عثمانی والا کہندا ہے اللہ دے نبی یوسف علیہ السلام کہندے نے ایتھے بیٹھ جاؤ اج میں تنوں خواب دی تعبیر دساں گا او بھی پوری ہو کے رہ گی جی میں کہاں گا اوہیں ہوئے گی تے ایک گل اور یاد کر لوں آج جڑا کھانا منا کھانے عام تو پہلے دس دیاں گا آج کھانا کی پکیا ہے یوسف کہندے نے تے بیٹھ جاؤ آج جڑی آپ نے روٹی ملنی ہے نا میں تانوں ہنے ہی دس دینا آج کی پکیا ہے یہ پتہ ہی کیوں آکھیا یہ اللہ دے نبی دا معجزہ سی اللہ نے دس تے یوسف آج فلاں شے پکی تے انہاں نوں دس دے تاکہ انہاں دا ایمان مضبوط ہو جائے جے روٹی والی گل پوری ہو سکتی ہے تے تعبیر والی گل بھی پوری ہو کے رہے گی یہ یوسف علیہ السلام دا معجزہ آپ دی نبوت تے معجزہ اللہ اکبر اللہ جی میں عیسیٰ علیہ السلام دے سامنے نا کوئی بندہ آ کے بیٹھ جاندا تے عیسیٰ علیہ السلام نوں دس دیندے تو اج گھروں کی کھا کے آیا اور تیرے گھر چوں کی پیا ہے کنا پیسہ ہے کنا تیل ہے اور کھان پین دا سامان کیڑا باہر کیف اے نبیاں دے معجزے حضرت یوسف علیہ السلام کہندے اج جڑا کھانا آئے گا میں تانوں دس دیواں گا تے یوسف علیہ السلام دسن لگ پے اج جڑی خواب دی تعبیر میں تانوں دسن لگا واں حضرت یوسف کہندے نے ذالکم مما علمنی ربی اے میں تانوں اپنے کولوں نہیں دسن لگا اے میں تانوں اپنے کولوں نہیں دسن لگا اج میں کاہن دس دے نے اج میں جادوگر دس دے نے او جادوگراں دی دسی ہوئی تعبیر جھوٹی ہو سکتی ہے کہنا دی دسی ہوئی کہان جھوٹی ہو سکتی ہے پر حضرت یوسف علیہ السلام کہندے نے میں جو دساں گا او ہو کر رہے گا نا او میں ہو کر ہی رہے گا نا تے نال اپنا تعارف بھی کروا دیتا نا اپنے بارے دس بھی دیتا نا حضرت یوسف علیہ السلام کہندے نے انی ترکت ملت قوم لا یؤمنون باللہ وهم بالآخرۃ هم کافرون آجڑی قوم بتاں دی پوجا کرتی پئی ہے اللہ نو منتی کوئی نہیں میں انہاں دی جناب انہاں تو علیحدہ ہو گیا واں انہاں تو الگ ہو گیا واں تے میں پیروی کیندی کیتی ہے واتبعت ملت ابی ابراہیم و اسحاق و یعقوب وما كان لنا ان نشرك بالله من شيء ذلك من فضل الله علينا وعلى الناس ولكن اكثر الناس لا يشكرون
یوسف علیہ السلام کہتے ہیں میں تینا تو بری ہو گیا ہاں، میں تاں اپنے باپ دادا حضرت ابراہیم دی سنت تے چلنا ہاں، حضرت اسحاق دی سنت تے چلنا ہاں، حضرت یعقوب علیہ السلام دی سنت تے چلنا ہاں۔ حضرت یوسف نے انہوں دس دیتا نا میرے باپ دادا اللہ دے نبی نے، میرے باپ دادا اللہ دے پیغمبر نے، اللہ کو اکبر اللہ تے جڑی گل میں کہاں گا ایویں ہو کے رہ گئی، ان دے اندر ہیر پھیر نہیں آ سکتا نا۔ یوسف علیہ السلام نے پہلے انہوں خواباں دے علم دے بارے دسیا نا، پھر اللہ دے نبی نے ویکھیا نا اے جناب یوسف علیہ السلام دیاں گلاں سنن لگ پینے۔ یوسف علیہ السلام نے سوچیا نا انہاں چوں ایک بندے نے تاں ماری جانا ہے، ایک نو تاں پھانسی دے دتی جانی ہے، کیوں نہ توحید دا اینو درس دیوانا، کیوں نہ توحید دا پرچار کراں، ہو سکدا او مسلمان ہو جاتے ہوں دی آخرت بن جائے۔ یوسف علیہ السلام نو فکر لگی آ جڑا مرن والا ہے نا ایک کتے جہنم دا بالن نہ بن جائے۔ اور نبیاں دی فکر ہی ہویا کرتی ہے، نبی چاہتے نے کوئی جہنم چو نہ جاوے، آگ چو نہ جاوے۔ اللہ دا قرآن میرے مصطفیٰ دیاں صفتاں بیان کردہ لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ عَزِيزٌ عَلَيْهِ مَا أَنِتُّمْ حَرِيصٌ عَلَيْكُمْ بِالْمُؤْمِنِينَ رَءُوفٌ رَحِيمٌ۔ یہ تے اللہ پاک نے دوسری صفتاں بیان کیتیاں نے۔ اللہ پاک فرماتے ہیں حریص علیکم، میرے نبی نو پھر سے سارے دا سارا جہان کلمہ پڑھ کے تے جنت دا حقدار بن جائے۔ حضرت یوسف دی بھی فکر ایک ہوئی، کہندے نے ہو سکتا ہے کلمہ پڑھ لے تے یوسف علیہ السلام نے گل پتہ کی تھی، اللہ اکبر اللہ۔ آپ قرآن جے قرآن اللہ پاک دا قرآن انج کر کے بیان کردہ یا صاحب السجنی ارباب متفرقون خیر ام اللہ الواحد القہار۔ اے میرے جیل دے ساتھیوں آؤ نا ایک گل تاں پا سوچئے نا، آؤ نا ایک بات تاں سوچئے نا، آ جڑے تسی طرح طرح دے رب بنا لیتے نے، آ جڑا کوئی غریب نوا دے، کوئی حاجت روائے، کوئی مشکل کشائے، کوئی فیض عالم ہے، کوئی داتا ہے، کوئی دستگیر ہے، کوئی غریب نوا دے، کوئی کرنی والا، کوئی بہاول حق کے۔ اے میرے ساتھیوں میں نو اے دسو اللہ دا قرآن کہندا ہے، اللہ پاک فرماندے نے ارباب متفرقون خیر ام اللہ الواحد القہار۔ کیا اے چنگے نے کہ کلا اکو اللہ ہی چنگا ہے؟ بھائی کون چنگا ہے؟ اللہ ہی ہے نا۔ غریب نواز کون ہے؟ گنج بخش کون ہے؟ داتا کون ہے؟ بگڑیاں بنانے والا کون ہے؟ کرنی والا کون ہے؟ مشکل کشا کون ہے؟ حاجت روا کون ہے؟ اللہ تو علاوہ کوئی کر سکتا نہیں کر سکتا۔ دعا کرو اللہ توحید دی دولت نال مالا مال فرمائے۔ اللہ تو علاوہ کوئی مار نہیں سکتا۔ کتے خادم مرحوم دا یاد آ گئے اللہ قبر تے کروڑا رحمتہ نازل فرمائے۔ یعنی کر کے نا بس ڈگی نا نہر دے اندر تے بابا جی چڑھ گئے بس دی چھت دے اتے تے کوئی جناب جدو کشتی ڈوبن لگی نا کوئی کہندا بہاول حق تے بیڑا تک اللہ اکبر اللہ تے بابا اسے پتہ کی کر پڑھتا اوے اللہ باجوں کوئی ماردا نہیں، اوے اللہ باجوں کوئی ماردا نہیں، اوے کوئی ڈوبیاں بیڑیاں تاردا نہیں، اوے کوئی بگڑے کم سواردا نہیں، اوے سب نبی ولی لاچار نہیں ایک دن مر جانا، اللہ باجنا غیر پکارنی ایک دن مر جانا، اوے جے دیوے تے دن دائی اللہ
ਨੀ ਉਹ ਛੱਡ ਗੈਰਾਂ ਦਾ ਤੂੰ ਪੱਲਾ ਨੀ ਓਏ ਬਸ ਆਉਂਦੇ ਤੇ ਰੱਖ ਤਸੱਲਾ ਨੀ ਓਏ ਤੇਰਾ ਹੋ ਜਾਊ ਬੇੜਾ ਪਾਰ ਨੀ ਇੱਕ ਦਿਨ ਮਰ ਜਾਣਾ ਓਏ ਵੀਰਾ ਨਾ ਗੈਰੁੱਲਾ ਕੋਲੋਂ ਮੰਗਿਆ ਕਰਨਾ ਓਏ ਤੇਰਾ ਰੱਬ ਜੂਏ ਗਏ ਨਾ ਅੱਲਾਹ ਪਾਕ ਦੀ ਜ਼ਾਤ ਤੋਂ ਹੈ ਨਾ ਅੱਲਾਹੁ ਲਾ ਇਲਾਹਾ ਇਲਾ ਹੁਵਲ ਹਯ्युल कय्यूम ला ताखुज़ुहु सिनतुन वला नौम अल्लाह फरमांदे मैं 24 घंटे जागना वा ओए तेरी खातर जागना वा ऐ मेरे बंदे आदतां सही ना तेनू लोड़ां पैन मेरे कोलों मंगना दिने लोड़ पै रातों लोड़ पै जदों मर्जी लोड़ पै मेरे कोल आना तेरा काम है तेरियां मुरादां पूरियां करना मेरे अल्लाह दा काम है दुआ करो उस कल्ले को अल्लाह मंगन की तौफीक अता ते जेड़ा बंदा तो आपदा फायदा नहीं कर सकता दूसरे का किवें कर सकता बंदा तो आपदे नफे नुकसान का मालिक नहीं क्यों जी सारियां ते परेशानियां तो आंदियां ने ना मुस्तफा अलैहि सलातो सलाम अल्लाह दी जात तो बस सब तो आला हस्ती पर मेरे मुहम्मद से भी मुसीबत कोई बंदा आपदी मुश्किल कुछ है नहीं कर सकता ते दूसरे दी किवें कर सकदा ओए साथियों समझन दी गल दुआ करो अल्लाह समझ अता फरमा दे ते बाबा जी पता की कहंदे ने ओए जड़े खुद ना दीवा बाल सकन ओए जड़े खुद ना दीवा बाल सकन कर कांदी दूर पे हाल सकन ओए तेरी सख्ती क्यों कर टाल सकन पढ़ ला इलाहा इल्लल्लाह ओए भुख लैंदी नहीं ओखे काने थी ओए रस कदी ना निकले काने थी ओए नफा कुछ नहीं हो इश्क ज़नाने थी पढ़ ला इलाहा इल्लल्लाह ओए बुझे प्यास न शबनम चोया थी हीरे लाल नी लब दे टोया थी ओए मियां पुत नहीं मिलदे मोया थी पढ़ ला इलाहा इल्लल्लाह ओए सोना तूर जिया कोई टीला नहीं ओए सोना चन जिया रंग रंगीला नहीं ओए मियां रब जिया खोर वसीला नहीं पढ़ ला इलाहा इल्लल्लाह हैदर जनाब यूसुफ अलैहिस्सलाम समझान लग पे ते कहंदे पता ही की ने आ कुरान जे कुरान अल्लाह पाक दा कुरान ऐलान करदा मा ताबुदून मिन दूनिही इल्ला आसमान सम्मैतुमुगा अंतुम व आबाउकुम हज़रत यूसुफ अलैहिस्सलाम कहंदे ने अज ना दी पूजा तुसीं करदे पै जे ए सिर्फ नाम ही नाम ने ओए सारे काम तां अल्लाह करदा आता नाम ते रब ने ए किसे जोगे भी कोई नहीं ए कर भी कुछ नहीं सकते ए जो करदा अल्लाह ही करदा है ए तां सिर्फ नाम ही नाम ने ए तां सिर्फ बातां ही बातां ने अल्लाह को अकबर अल्लाह ते यूसुफ अलैहिस्सलाम कहंदे ने अनिल हुक्म इल्ला लिल्लाह ओए लोगो सुन लो सारे फैसले अल्लाह दे हुक्म दे नाल होया करदे ने कहंदे हुक्म दे नाल अल्लाह दे हुक्म नाल अल्लाह अकबर अल्लाह क्यों जो ना तौहीद दी तरस दे लीता ना हुण यूसुफ अलैहिस्सलाम ना जदों समझ गया हुण इन्हां दे दिल दे विच ना तौहीद उतर गई है तौहीद इन्हां दे सीने नूं मुनव्वर कर दिता है अगे अल्लाह दे नबी ने ख्वाब दी ताबीर दस दी ते कुरान कहंदा अल्लाह दा कुरान कहंदा या साकिबा सिजनी अम्मा अहदुकुमा फयस्की रब्बहु खमरा व अम्मल आगरु फयुस्लबु फताकुलु तैरु मिन आसिम कुजियल अमरु लजी फीहि तस्तफ्तियान हज़रत यूसुफ अलैहिस्सलाम कहंदे ने तुहाडे विचों एक रिहाई पाएगा अपनी ड्यूटी से बहाल हो जाएगा ते दूसरे बंदे नूं फांसी दे दिता जाएगा फांसी हो जाएगी ना
تے پرندے دے سر تو آ کے دماغ کھان گے اللہ اکبر اللہ تے حضرت یوسف علیہ السلام نے جڑی بات کہی ہے نا قضی الامر الذی فیہ تستفتیان اے جڑی گل میں کہہ دیتی اللہ نے تہاڈی تقدیر بنا دیتی ہے تستفتیان دا جڑا لفظ ہے نا ایندے تو حضرت عبداللہ بن مسعود کہندے نے کہ انہاں خواب نہیں ویکھیا سی وہ امتحان لین واسطے آئے سن تاکہ ویکھیے تے سی سانو کی فتوا دیندا ہے حضرت یوسف نے کیا بات تو کہندے نے اسی خواب نہیں ویکھیا یوسف علیہ السلام نے کیا خواب ویکھیا یا نہیں ویکھیا اللہ نے تہاڈی زندگی دے فیصلے فرما دیتے ہیں جو میں کہہ دیتا ہے ہو کے رہے گا اللہ اکبر اللہ تے یوسف علیہ السلام نے نا دوواں دے وچ اے نہیں کیا کہ فلاں نوں پھانسی ہوئے گی تے فلاں آزاد ہو جائے گا ایویں کہہ دیندے نا تے جنوں پھانسی ہونی سی انہیں پہلے ہی مر جانا سی انہیں پھانسی تو پہلے مینوں بندے نوں جو پتہ ہوئے میرے سویرے پھائے لگنا تو انہیں رات نوں غم دے نال ہی ماریا جانا اللہ محفوظ فرمائے اللہ اکبر اللہ یوسف علیہ السلام نے نا اے بات سمجھا دی تھی تے علیحدہ ہو کے نا الگ ہو کے حضرت یوسف علیہ السلام نوں جن دے بارے یقین سی کہ اینے بچ جانا انہوں کہندے نے اذکرنی عند ربی کام اوے جا جا کے جدوں آزاد ہو جائے نا اذکرنی جا کے اپنے بادشاہ دے سامنے او ولید بن ریان او دے سامنے جا کے میرا بھی تذکرہ کبھی کہ ایک بندہ بے گناہ جیل دی قید کرتا بہن ہو سکتا ہے رہائی دے بندوبست ہو جان اللہ اکبر اللہ تے قرآن کہندا ہے اللہ پاک فرماندے نے آپ قرآن جے قرآن فَأَنْسَاهُ الشَّيْطَانُ ذِكْرَ رَبِّهِ فَلَبِثَ فِي السِّجْنِ بِضْعَ سِنِينَ قرآن دی عبارت تو میں نے جڑی بات سمجھ آئی ہے نا حضرت یوسف نے جدوں انہوں کیا نا کہ توں جا کے آپ دے بادشاہ دے سامنے ساڈا ذکر کریں شیطان نہیں چاہتا سی یوسف باہر آ جائے قرآن کہندا فَأَنْسَاهُ الشَّيْطَانُ شیطان نے ان دے ذہن جو گل کر دیتی کہ توں جا کے اپنے مالک دے سامنے یوسف علیہ السلام دا تذکرہ نہیں کرنا اللہ پاک نے اتوں تقدیر جو لکھ دیتا سی کہ یوسف علیہ السلام نے اینی جیل کٹنی ہے فَلَبِثَ فِي السِّجْنِ بِضْعَ سِنِينَ اللہ فرماندے نے یوسف نے پھر کئی سال جیل دے اندر کٹنے پے اللہ اکبر اللہ بعض مفسرین کہندے نے کہ نا یوسف علیہ السلام جی اللہ نو کہندے تے ہو سکدا اسے لے رہائی مل جاندی انہاں رب نو چھڑ کے انہوں کیا باہر کیف ایک گل میری سمجھ جو نہیں آندھی کیونکہ نبی ہوئے پھر رب نو چھڑ کے کسی اور نو کوئی ہو سکتا یہ تو ویسے سفارش والی گل لے جائی بندہ جڑا نا جڑے زمین دے اوتے بندہ کام ایک دوسرے دے کروا سکتا ہے جویں بندہ سفارش کر سکتا ہے بعض معاملے جو آگے اسی طرح ہی نا ایک سفارش ہی سی اللہ اکبر اللہ اور قرآن دی عبارت بھی دس دی فَأَنْسَاهُ الشَّيْطَانُ کہ شیطان نے ذہن جو گالی کر دیتی اللہ تو یوسف علیہ السلام نے فَلَبِثَ فِي السِّجْنِ بِضْعَ سِنِينَ حضرت یوسف نے کئی سال کٹنے پہ وہ کنے سال سی مفسرین نے دے بارے نا بحث کی تھی بِضْعَ سِنِينَ نا اے 3 تو لے کے 9 تک نو کیا جاندا ہے حضرت وہب بن منبہ رحمت اللہ علیہ کہندے نے یوسف علیہ السلام نے جیل دے اندر 7 سال گزارے یعنی انہاں دی کل مدت نا اے جڑا 2 قیدیاں دا واقعہ ہویا نا اے یوسف علیہ السلام دے شروع دے دناں چ ہویا اور یوسف علیہ السلام نے 7 سال جیل کٹی اور حضرت ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ اے بیان کر دینے کہ یوسف علیہ السلام نے نا جیل دے اندر 12 سال قید کٹی اور امام ضحاک رحمت اللہ علیہ فرماتے ہیں یوسف علیہ السلام نے جیل دے اندر 14 سال قید کٹی یعنی 3 قول نے 7 سال یا 12 سال یا 14 سال اللہ دے نبی جیل چو رہے اللہ اکبر اللہ 14 سالوں بعد اللہ پاک نے اپنے پیغمبر دے جیل چو نکلن دے بندوبست فرما دیتے جدوں کسی کام نو کرنا چاہے نا دے اسباب پیدا فرماندا ہے اسباب پیدا کردا ہے آزادی ہو جاندی ہے ایک کی اسباب پیدا ہوئے کی معاجرہ بنیا کہ یوسف علیہ السلام نو جیل چو کرنا پیا انشاءاللہ اگلے جو میں بیان کران گے اللہ کے دعا گئے اللہ پاک جو سنایا عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین